جناب آدم علیہ السلام تو لے کے قیامت دیاں دیواراں تک خرب ہا خرب انسان آج تک پیدا ہو چکے نے، قیامت تک یہ سلسلہ چلتا رہے گا۔ ان تمام انساناں چوں قرآن پاک واسطے رب العالمین نے سینہ مصطفیٰ دا انتخاب فرمایا۔ کیوں کہ جس طرح کلام نازل کرن والی ذات آلہ، اسی طرح جدے سینہ پاک تے نازل کیتا گیا ہے او ذات بھی کائنات دے تمام انساناں چو افضل تے آلہ، اور اس ذات پاک دا نام ہے محمد۔ ذرا پیار محبت نہ کہو صلی اللہ علیہ وسلم۔ پیارے پیغمبر علیہ السلام آپ دے قلب انور و اطہر و اعلیٰ تے اللہ ذوالجلال والاکرام نے اس کلام پاک نو نازل فرمایا۔ ایک ہوندا ہے کہ کوئی آدمی اپنا کلام کسے دوسرے نو دیندا ہے، او دا کلام پڑھدا ہے، تلاوت کردا ہے، اور ایک جدا کلام ہے پھر او اپنا کلام آپ اپنی زبان تو پڑھے، او دا انداز ہی کچھ اور ہے۔ اور قرآن پاک دی تلاوت، قرآن پاک دے اندر تاثیر، قرآن پاک دے اندر مٹھاس اللہ ذوالجلال والاکرام نے ایسی رکھی ہے کہ اگر دل دے اندر، سینے دے اندر ایمان دی حرارت موجود ہوئے تے اج بھی قرآن اس سے انداز نہ دلاں تے اثر کردہ پیا۔ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرمانا۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد، ذرا پیار نہ کہو صلی اللہ، کرو تھوڑی جی ہمت کرو صلی اللہ علیہ وسلم۔ اللہ ذوالجلال فرماندے نے، وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فَاكْتُبْنَا مَعَ الشَّاهِدِينَ۔ اندازہ فرمایا جے ذرا پیارے پیغمبر علیہ السلام دے قلب انور تے اللہ ذوالجلال والاکرام نے کلام پاک دا اے مقام ذیشان کدوں نازل فرمایا؟ آؤ ذرا غور فرمانا۔ کائنات امام علیہ السلام آپ نے اعلان نبوت فرمایا، اور مکے دے رہن والے انو اس بات دا واضح دو ٹوک اعلان سنا دیتا۔ پہلے 3 سال تقریباً ابتدائی جڑے نے او پیارے پیغمبر علیہ السلام نے چپ کر کے اندر کھاتے خاموشی نال اللہ ذوالجلال دا پیغام لوگاں تک پہنچایا، اور بالآخر اللہ ذوالجلال نے قرآن نازل کر کے اپنے محبوب علیہ السلام نو آرڈر فرما دیتا ہے۔ اللہ ذوالجلال فرمان دینے، وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ۔ محبوب سونیوں ہن انج کرو، ہن لک چھپ کے نہیں، ہن اندر کھاتے نہیں، ہن سونیوں خاموشی نال نہیں، ہن ساڈا پیغام اپنی برادری نو، اپنے رشتہ داراں نو، اپنے عزیز و اقارب نو ذرا کھلا کے ساڈا پیغام سناؤ۔ پھر نبی پاک علیہ السلام نے نا نام لے کے فرمایا سی، یا کعب بن لوی انقذوا انفسکم من النار
فإنی لا اغنی عنکم من اللہ شیئا۔ اے کعب بن لؤی دی اولاد، اپنے آپ نو جہنم دے کولوں بچا لو۔ جے اپنے عمل تواڈے چنگے نہ ہوئے تے میں رب دا نبی بھی تواڈے کم نہیں آ سکاں گا۔ اور میرے پاک پیغمبر علیہ السلام برادری تے برادری رہ گئے، رشتہ دار تے رشتہ دار رہ گیا، خاندان تے خاندان رہ گیا۔ اپنی لخت جگر، اپنی نور نظر سیدہ فاطمہ الزہرا نو فرما رہے ہیں، اے میری یہ پیاری بیٹی ہے فاطمہ، ان کے زیر نفسہ کے من النار فإنی لا اغنی ان کے من اللہ شیئا۔ نام لے کے بیٹی نو مخاطب فرما کے نبی کے سن فاطمہ بیٹی، نبی کے سن فاطمہ بیٹی، تے کرینہ چاوڑ میری روز قیامت عملاں باجوں، روز قیامت عملاں باجوں، تے نہیں خلاصی تیری۔ پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی نام لے لے ہن عام حضور نے دعوت دا آغاز فرما دیتا، عام دعوت و تبلیغ دا سلسلہ جاری فرمایا۔ ہن آزمائشاں بھی نے، ہن قدم قدم تے امتحان بھی نے، قدم قدم تے پریشانیاں بھی نے، ہر قدم تے دکھاں دا سامنا بھی کرنا پیا۔ اور بالآخر اللہ ذوالجلال والاکرام نے آرڈر فرما دیتا، سونیو انج کرو، اپنے منن والے انہوں اجازت دے دیو، ہن مکہ چھڑ کے حبشے دی طرف چلے جاؤ۔ نبی پاک علیہ السلام دے صحابہ ابتدائی ایک مختصر جہا قافلہ چند افراد تے مشتمل ہجرت کر کے حبشہ دی طرف گیا۔ پھر پیارے پیغمبر علیہ السلام دے پروانے کوئی 80-82 دی تعداد دے اندر گیا نے۔ مکے والے سمجھیا کہ اے حبشے جا کے چین نال آرام نال سکون نال رہن گے تے شاید ساڈے واسطے کوئی مسائل پیدا ہون، اس واسطے انہاں نو کسے نہ کسے طرح واپس لے آنا چاہیے۔ انہاں نے اپنا ایک منفرد جہا، اپنا ایک خصوصی جہا نمائندہ 2-3 افراد تے منتخب کر کے انہاں نے حبشے دی طرف روانہ کیتا۔ کافی سارے تحفے تحائف دے کے کہنے لگے نجاشی نو جا کے تحفے تحائف دیو، اور او دے جڑے سجے کھبے وزیر مشیر چار چفیرے رہن والے نے انہاں نو راضی بندہ کر لوے تے اگے پہنچنا ذرا سوکھا ہو جاندا ہے۔ تے انہاں واسطے کافی سارے تحائف لے کے جاؤ تے جا کے انہاں نو آکھو کہ اے ساڈے بندے ساڈے حوالے کر دے ہو۔ اللہ اللہ پیارے پیغمبر علیہ السلام دے پروانے حبشے تشریف لے جا چکے نے۔ مکے والیاں نو اے وی گل وارا نہیں کھا رہے، اوتھے جا کے امن چین تے سکون نہ رہ جان۔ پیارے پیغمبر علیہ السلام دے غلام چلے گا، مکے والے تحفے تحائف لے کے نجاشی دے دربار دے اندر پہنچے، اپروچ کر کے ملاقاتاں بھی کر لیاں۔ کہنے لگے نجاشی ساڈے علاقے دے کچھ لوگ تیرے دربار اندر تیرے ملک اندر آئے نے۔ نجاشی چونکہ ساڈا اپنا گھر دا معاملہ ہے، شہر دا معاملہ ہے، برادری دا معاملہ ہے، تے تسی انج کرو کہ اے ساڈے حوالے کرو، اسی اپنا گھر دا مسئلہ گھر نبیڑ لواں گے۔ نجاشی بڑا ہے عیسائی سی، ہے بڑا سیانا سی، بڑا دنا آدمی سی۔ کہنے لگا گل سنو، تہاڈی سن لئیے تے ہن میں انہاں دی بھی سناں گا۔
अकलमंद बंदे, सियाने बंदे, दाना बंदे, फहमो फरासत दे मालिक बंदे एक घर दी सुन के फैसला कर दे। हौली हौली बोलते जिवें तुहाडे भी कोई गड़बड़ लगदी। एक घर दी सुन के फैसला कर दे। अकलमंद बंदे, सियाने बंदे दोवां फरीकां दी गल सुनदे ने, दोवां घरां दी गल सुनदे ने, फिर ओनू सोचदे ने, फिर ओनू समझदे ने, फिर ओनू परखदे ने, फिर किसी नतीजे तक पहुँचदे ने। बंदा बड़ा दाना, बंदा बड़ा सियाना कहन लगा मैं तुहाडियां सुन लईआं ने, हुण उन्हां दी भी सुनांगा। लो जनाब, नोटिस जारी हो गया, समन जारी हो गया ने प्यारे पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे गुलामां दी तरफ। लो जी पता लग गया, नजाशी ने, बादशाह ने अपने दरबार दे अंदर तलब कर लिया। की करिए, बड़ी परेशानी, मुल्क भी अपना नहीं, शहर भी अपना नहीं, ते जिदे सामने पेश होना है वो अपने मजहब दा भी नहीं, अपने अकीदे दा भी नहीं। ते इंज करिए वो रली मिली जई ते गोल मोल जी गल कर दईए ते ताकि इत्थे आखिर रहना भी है। पर कुर्बान जावां उन्हां दे ईमान रब ने किड्डे मजबूत बनाए। काफ़ी सोच विचार दे बाद ना ऐस नतीजे ते पहुंचे, कहन लगे हालात जैसे भी होन, ओदी सोच जैसी भी होए, अकीदा जैसा भी होए, ओनू गल चंगी लगे ते भावें माड़ी लगे, गल हक दी कवांगे। सुभान, दुआ करो अल्लाह सानू भी हक समझन दी ते ओदे ते डट जान दी तौफीक अता फरमाए। असी ते बरादरी छड्डण वास्ते तैयार नहीं हुंदे ना। बरादरी नाराज हो जाएगी, बरादरी रुस जाएगी, मामा रुस जाएगा, चाचा रुस जाएगा, नानके नाराज हो जाएंगे। आमिना दे लाल अलैहिस्सलाम ने ऐसी अजीम तरबियत फरमाई है, सारा जग भी रुसदा ते रुस जाए, अर्श वाले दा कलाम ना जाए, मुस्तफा दा सच्चा फरमान ना जाए। कह लगे हालात जैसे भी हों, नतीजा की है, मुस्तकबिल की है, फिर वेखी जाएगी, गल होते सच्ची होएगी। आए अच्छा इन्हां ना कान भरे एक और अंदाज नाल कहन लगे, नजाशी गल सुनो, ये लोग बड़े आकड़ खान ने, बड़े अखड़ मिजाज ने, नऊज़ बिल्ला। इन्हां तेरे दरबारे शाही दे मुताबिक तरीका ते वे ना, जेड़ा आए पहला झुके फिर अपनी गल करे, ते इन्हां तेरे अदाबे शाही दे मुताबिक तैनू सर भी नहीं झुकाना, झुकना भी नहीं। आप अंदाज़ा कर लिया जे नजाशी दे दरबार दे अंदर गुलामान मुस्तफ़ा आए ने सल्लल्लाहु अलैहि वसल्लम, आए नजाशी दे सामने खड़े ने। नजाशी कहन लगा अदाबे शाही दे मुताबिक तुसां सलाम नहीं कीता, झुके नहीं। कहन लगे नजाशी ये कोई ते गल साडे महबूब ने दर दर अगों सर चुक के ते एक अर्श वाले रब अगे चुका दिता है। और जदों दा ये सर अर्श वाले दे सामने झुकिया, हुण गैरां अगे झुकदा ही, हुण गैरां अगे झुकदा ही नहीं। अच्छा जनाब, गल्लां बातां हो रही ने, गुफ्तगू हो रही है। अच्छा जी, मैं सुनिया भाई तुहाडे नबी ते कोई कलाम भी उतरदा, तुहाडे नबी ते कोई कुरान भी नाज़िल हुंदा? जी हुंदा। अच्छा तुहाडे चो अगर किसी नूं को आउंदा तो मैनू थोड़ा बहुता पढ़ के सुनाओ ताकि मैं हालात दा जायज़ा लवां, पता करां कलाम कैसा है। और इस काफले दे सरबरा सैयदना हज़रत जाफर ने रज़ी अल्लाह ताला
رضی اللہ تعالی عنہ عیسائیاں دا دربار یار ایئی تے گل سوچن والی ہے دربار عیسائیاں دا بادشاہ عیسائی ہے وزیر مشیر سارے عیسائی نے انج بڑے بڑے جناب چودھری تے بڑی بڑی ٹھاٹھ باٹھ والے اپنیاں کرسیاں تے بیٹھے نے دستاراں پہن کے تے نبی دا غلام نبی دا پروانہ عیسائی بادشاہ دے دربار اندر کھڑا تے پڑھ دے کی نے وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ وَذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انْتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا فَاتَّخَذَتْ مِنْ دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بشرا سويا حضرت جعفر رضی اللہ تعالی عنہ نجاشی دے دربار دے اندر کھڑے نے تے اللہ دا قرآن پڑھ دینے پہ اللہ دی قسم میں عرض کیتا نا دنیا دے اندر کلام بھی بڑے نے دنیا دے اندر کتاباں بھی بڑیا نے دنیا دے اندر مصنفین بھی بڑے نے پر اس کلام دا مزہ ہی کچھ اور ہے اس کلام دی تاثیر ہی کچھ اور ہے اور بڑے بڑے عیسائی پادری تے بڑے بڑے جبیاں دستاراں والے حضرت جعفر قرآن پڑھ دینے پہ تے او زاروں کے تار روئی جاندے نے قرآن جناب جعفر پڑھ دینے پہ اینا دیاں اکھاں چو آنسوਆਂ دیاں چڑیاں لگیاں نے اور سونے گجراں والے دے ساتھیوں ٹیلی فون دا دور کوئی نہیں اخبارات بھی کوئی نہیں چھپ دے رسالہ بھی کوئی نہیں چھپ دا میگزین بھی کوئی نہیں چھپ دا کوئی انٹرکام دا ذریعہ بھی کوئی نہیں ساڑھے آلات جڑے نے دور آواز پہنچان والے بھی کوئی نہیں قربان جاواں فاصلہ ویخلا کتھے مکہ تے کتھے حبشہ ہے اور میرے پیغمبر علیہ السلام دی صداقت واسطے آپ دی عظمت واسطے اتنا ہی کافی ہے قرآن جناب جعفر نے نجاشی دے دربار اندر پڑھ کے سنایا نجاشی اپنے دربار وچ بیٹھا روندہ پیا عرش والے نے قرآن مصطفیٰ تے نازل فرمایا وَإِذَا سَمِعُوا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ اے میرے محبوب پیغمبر جی کئی ایسے بھی نے قرآن سن کے اونا دیاں اکھاں وچوں آنسوਆਂ دیاں چڑیاں لگ جاندیاں نے محبوب کئی ایسے بھی نے قرآن دی تلاوت سن دینے تے اکھاں ڈول پیندیاں نے حق نو جان جاندے نے حق نو پہچان جاندے نے اچھا ادھر دے کیفیت اے وے ادھر مکے دے اندر نا ایک خبر مشہور ہو گئی بڑی تیزی نال کہ مکے والیاں دی تے محمد کریم دی آپس وچ صلح ہو گئی ہے صلی اللہ علیہ وسلم انہاں بچیاں محمد علیہ السلام دی تے مکے والیاں دی آپس دے اندر صلح ہو گئی ہے اور ایک خبر بڑی تیزی نال گردش کرتی ہے بھئی حالانکہ اصل حقیقت یہ نہیں سی حقیقت یہ سی ایک دن صحن کعبہ دے اندر میرے تے تواڈے آقا صلی اللہ علیہ وسلم آپ بھی تشریف فرمانے مکے دے بڑے بڑے سردار بڑے بڑے چودھری بڑے بڑے سرمایہ دار یہ بھی بیت اللہ دے اندر بیٹھے نے تے قربان جاواں حضور نو موقع مل گیا قرآن سنان
اور جنہوں قرآن سنان دی عادت پہ جائے نا، رمضان آ رہے ہیں نا، تے جڑے قرآن دے قاری تے قرآن دے حافظ نے نا، وہ لبدے پھردے نے، بھاویں 3 مرلیاں دی مسجد لب جائے قرآن ضرور دے تلاش کرتے پھردے نے. لبو جی صادق عتیق صاحب جی تسی لبو، سلیمان یزدانی صاحب تسی لبو، قاری رفیق صاحب تواڈے شاگرد بڑے نے ماشاءاللہ، تسی لبو کوئی مسجد لب جائے، بھاویں 2-4 مرلیاں دی لب جائے، قرآن ضرور سنانا ہے. قرآن دا ذوق، قرآن دا شوق، قرآن دا پیار. دعا کرو اللہ ساڈے دلاں چ بھی اسی طرح ہی ایدی محبت نو موجزن فرما. آمینہ دے لال علیہ السلام تشریف فرما. بڑے بڑے مکے دے لیڈر چودھری سردار بیٹھے، آقا نو موقع مل گیا، نبی پاک علیہ السلام نے تلاوت شروع فرما دیتی. والنجم اذا ہوا والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحی. علمہ شدید القوی ذو مرۃ فاستوی وہو بالافق الاعلی ثم دنا فتدلی فکان قاب قوسین او ادنی فاوحی الی عبدہ ما آقا پڑھ دیاں اس سورت دے آخر تے نا سجدہ تلاوت ہے. سجدہ تلاوت کا پتہ دینا، سجدہ تلاوت کا پتہ دینا. جمعے والے دن سورہ ہے سجدہ، ماشاءاللہ علماء کرام حفاظ قراء پہلی رکعت دے اندر جمعے والے دن فجر دی نماز پڑھتے نے. اور اے بھی اللہ دا شکر ادا کرو کہ اے سنتاں بھی رب نے تواڈے ہی سیج رکھیاں، یہ سنتاں بھی تواڈے ہی سیج آئیاں نے. ساڈے جماعت ایک بڑے پیارے بزرگ نے، خطیب بھی نے، وہ اپنی گل سناندے نے. آندے نے میں ایک دفعہ نا کتے پراؤنا چلا گیا تے جمعے دا دن سی، فجر دی نماز دا ٹائم ہویا، انہاں مینوں مہمان سمجھ کے اگے کر دیتا، جی اسی نماز پڑھا دے. آندے نے میں نماز پڑھان لگا، سورہ فاتحہ پڑھ کے نہ تے میں کوئی ہور سورت شروع کیتی تے پیچھے ایک بابا جی کھلوتے سنو، آندے نے سبحان اللہ. میں سمجھا ہولے میں بھول گیا، میں پھر شروع کیتی، آندے نے پھر آندے نے سبحان اللہ. تانوں پتہ پرانے بھابی ماشاءاللہ، اللہ انہاں بابیاں نو سلامت رکھے، ہاں جنہاں نے سورہ رحمان یاد کیتی ہوندی ہے، سورہ سجدہ یاد کیتی ہوندی ہے، سورہ یوسف یاد کیتی ہوندی ہے. اور اے سورتاں کاریاں تے پڑھنیاں بڑیاں اوکھیاں ہوندیاں. روزیاں چ اے کاریاں واسطے پڑھنیاں بڑیاں اوکھیاں ہوندیاں نے. ماڑی جی زبر زیر کیتے لامبے چامبے ہوئی نہیں تے بابے پیچھوں بولے نہیں، جو کہ انہاں یاد کیتیاں ہوندیاں نا. یاسین یاد کیتی ہوندی ہے، سورہ بقرہ کئیاں یاد کیتی ہوندی ہے. مولانا فرماندے نے میں نا سمجھا خرے بھول گیا، میں پھر دوسری دفعہ شروع کی تھی، وہ پھر آندے نے سبحان اللہ. میں اچانک میرے ذہن چ آیا بھی اج جمعہ ہے تے مولوی بابا جی سمجھتے نے بھئی پہلی رکعت وچ سورہ سجدہ پڑھنی چاہیے. مینوں آؤندی سی پڑھ دیتی. خیر نماز تو فارغ ہوئے، سلام پھیریا، بزرگ نو میں ملیا، میں آخیا بزرگو سورہ سجدہ نہ پڑھیے تے نماز ہو جاندی ہے. میں کہ ہو تے جاندی ہے. انہیں آ جی مینوں آؤندی سی، قسمت چنگی بھی مینوں آؤندی سی، لیکن مینوں نہ آؤندی ہوندی تے پھر انہیں ہاں میری قسمت چنگی مینوں آؤندی سی تے بزرگو جے مینوں نہ آؤندی ہوندی تے پھر جڑا بزرگ نے جواب دیتا ہے نا، فرمان لگے پتر جے نہ آؤندی ہوئے تے بھابیاں دے مسلے تے کھلون دا چاہ کاہدا ہے. آ جے مسلک اہل حدیث.
یہ سنت حضور علیہ السلام دیاں تانوں اللہ نے عطا فرمائیاں نے، اللہ انہاں تے قائم رہن دی توفیق عطا فرمائے۔ آمینہ دے لال علیہ السلام پڑھتے جا رہے نے اور سونے او پتہ جنا پڑھن والے مولانا ساتک عتیق ہون تے مجمع چوم اٹھ دا، پڑھن والے مولانا یزدانی ہون تے مجمع چوم اٹھ دا، پڑھن والے سید عبدالغنی شاہ رحمت اللہ علیہ ہون لوگ اشش کر اٹھ دینے، پڑھن والا خطیب پاکستان شیخ القرآن مولانا شیہپوری رحمت اللہ علیہ ہون لوگ اشش کر اٹھ دینے، جتھے پڑھن والا مصطفیٰ ہوئے اور سونے ہو جتھے پڑھن والا آمینہ دا در یتیم ہوئے۔ پیارے پیغمبر علیہ السلام پڑھ دے اس سورت دے آخر تے نبی پاک علیہ السلام جدو پہنچے نا آیا مبارکہ ختم کر کے آقا سجدے پہ گئے تے اے سارے چودھری بڑے بڑے سیانے بڑے بڑے عقلمند بڑے بڑے دنا بڑیاں بڑیاں کلگیاں والے مصطفیٰ سجدے گئے تے سارے نبی نال سجدے پہ جاندے نے۔ سجدے پہ اچانک خیال آیا چھتی نہ اٹھے ہو جڑے ویکھن ڈے سنو نہ ہو چولو جان دیو سانو آدھے دے لاگے نہ جایا جے دے نہ سلام نہ لیا جے دے کول نہ بیا دے تے اپنی کرتوت ویکھی جے تسی محمد نہ رال کے سجدے کرن ڈے او صلی اللہ علیہ وسلم۔ اصل بات ہے پھر انہاں اپنی بشرمی تے مٹائی جی محمد نے ساڑھے بتاں دی نعوذ باللہ کو تعریف کی تھی جی دی وجہ تو اساں نے او دے نا سجدہ کیتا ہے اور او جیڑی گال سی کو ساڑھی مان لے کو اپنی منوال ہے گال اصل اے سی حالا اے بھی نہیں سی۔ آمینہ دے لال علیہ السلام تے واضح دو ٹوک دو اور دو چار دی طرح دو ٹوک اعلان فرما دیتا۔ عرش والے نے فرمایا قل یا ایھا الکافرون لا اعبد ما تعبدون ولا انتم عابدون ما اعبد ولا انا عابد ما عبدتم ولا انتم عابدون ما اعبد لکم دینکم ولی دین۔ قرآن آمینہ دے لال علیہ السلام اچھا یہ تے حضور نے نا نبی پاک علیہ السلام دے اپنے خادم آپ دے جانثار خلیفہ اول سیدنا جناب صدیق اکبر رضی اللہ تعالی عنہ حضور کو اجازت لے کے اے ہجرت مدینہ تو پہلے اجازت لے کے حضور سارے جان ڈے نے تے جب مینوں اجازت دو تے میں بھی چلا جاؤں فرمایا کوئی عرض نہیں۔ صدیق سمان ماڑا موٹا چکیا نکلے مکیوں ذرا باہر نکلے نا ابن دگنا مکے دا چودھری سی بڑا سردار سی اور بڑی عزت دی قدر دی نگاہ نال انہوں ویکھیا جاندہ سی اگوں ملیا کہنے لگا ابو بکر کدھر سمان سمون چکیا جی کدھر فرمان لگے ابن دگنا تیری قوم نے بڑا ہی تنگ کر دیتا ہے مجبور بڑا کر دیتا ہے تے میں مکہ چھاڑ کے جا رہا ہوں میں قربان جاواں ابن دگنا کافر بھی ہے مشرک بھی ہے تے پتہ آندہ کی ہے کہنے لگا ابو بکر میں تینوں مکہ نہیں چھڑن دینا میں مکہ نہیں تینوں اسی تے ملہ چھڑیے نا تے لوکیاں دینے شکر ہے مگروں لتھا ساڑی جان چھٹی ایڈا کوڑا بابا بھی کوئی دنیا تے ہوندہ ہے پیار انج دا رکھو رہن سہن انج دا رکھو مکان بدلیں تے لوگ تیری کمی محسوس کریں محلہ بدلیں شہر بدلیں علاقہ بدلیں لوگ تیری کمی محسوس کریں بڑا نیک آدمی سی بڑا عظیم آدمی سی بڑا مخلص آدمی سی بڑا ملنسار آدمی سی جاندے ساں تے چار گلیاں وال کے بھی اگوں آ کے ملدا سی
ਤੇ ਇੰਜ ਦਾ ਵਿਹਾਰ ਨਾ ਰੱਖ ਲੋਕੀ तेरे तो जान छुड़ाते फिरन ते आखन भी चलो जान छुट्टी सो लाखों पाए ऐसी ना जिंदगी गुजार। काफर मक्के दा ते आंदा अबू बकर मैं तैनू मक्का नहीं छड्डन देना। क्यों नहीं छड्डन देना? उन्होंने खूबियां दसिया ने। और एक गल गुजरां वाले ओ साथियों याद रखो, जेड़ियां खूबियां मां जी खदीजा ने मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम दियां गिनवाइयां सन, ओही खूबियां सैयदना जनाबे अबू बकर दियां इब्ने दगना गिनवा रहा। आंदा अबू बकर तेरे विच खूबियां बड़ियां ने, इन्नका ला तासिलुर राहिम इन्नका ला तासिलुर राहिम व तहमिलुल कल्ला व तक्सिबुल मादूर। आ खूबियां इब्ने तगना गिनवांदा, तू लोकां नाल सिला रहमी करना, आपस विच जोड़ दे ओ तोड़ दे तोड़ दे। दुआ करो अल्लाह साडे च भी यह खूबी पैदा फरमा दे। साड़ी तो कोशिश होंदी है भी दो भरा आपस को माड़ी जी इन्हां दी क्लैश हो गई है, उहदे कोल जाएगा उन्हें जनाब असी तुहाडी कंड ते हाँ, बस इहदे नाल दो दो हथ जरूर होने चाहिए। उहदे कोल उठिया तो उहदे कोल जा बैठा, उन्हें जनाब असी तुहाडी कंड ते खलोते हाँ, बस हिम्मत तुसी करो, कदम तुसी बढ़ाओ, असी आपे ही निबड़ लांगे। अकलमंद बंदे सियाने बंदे इंज नहीं करते। अकलमंद बंदे मोमिन बंदे मुसलमान मुखलस बंदे वो तोड़ते नहीं ओ जोड़ते ने। प्यारे अबू बकर रजी अल्लाह ताला अच्छा वापस आ गया, ऐलान कर दिता। इब्ने दगना ने कहने लगा जी गल ये वे कि अबू बकर नूं मैं अमान दे रही। ठीक है जनाब, तुसां अमान दे दी, असीं भी तुहाडी अमान नूं मन लिया। और मैं पहला अर्ज किया जिन्हों कुरान पढ़न की आदत पै जाए फिर वो इहदे तो बगैर रह सकदा, पानी तो बगैर मछली तो शायद रह सकती है, कुरान वाला कुरान तो बगैर रह सकदा। हज़रत अबू बकर ने ना अपने घर के विहड़े च ही उन्होंने मस्जिद की जगह बना के या मस्जिद का नाम दे के खड़े होना ते कुरान पढ़ना, नाले पढ़ना ते नाले रोना, कुरान दियां तिलावतां करना नाले आंसू बहाना। मक्के वाले इकट्ठे होके चोरी इब्ने दगना कोल गया, उन्हें आ गल सुन ला, साडियां बीबियां साडे बच्चे अबू बकर दा कुरान सुनते ने, सानू खतरा बेदीन हो जाएंगे। ਉਹਦੇ पढ़न का अंदाज ही एडा प्यारा, पढ़न वाला नबी दा गुलाम अबू बकर होए ते वाला दिलां ते असर किवें ना हो। कहन लगे अबू बकर नूं आखो या कुरान पढ़ना छड्ड दे ते या फिर तू अपनी अमान वापस ले ला। इब्ने दगना कहन लगा अबू बकर मैं तुहानू अमान दिती सी, फरमाया हाँ दिती सी। कहन लगा अबू बकर लोकां दा इतराज़ है, महल्ले वालियां दा इतराज़ है, कुरान ना पढ़िया कर, जे कुरान पढ़ना ते मैं अपनी अमान वापस ले लांगा। फरमाया अपनी अमान अपने घर रख, मैं सारा जहान छड़ सकना, कुरान नहीं छड़ सकदा। मैं जहान छड़ सकना वा, अल्लाह दा कुरान नहीं छड़ सकदा। अल्लाह दा कुरान ऐसी अजीम कलाम, यार पढ़न वाला खुद मुस्तफा होवे, कुरान दियां तिलावतां करन वाला सैयदना जनाबे सिद्दीक़ अकबर जैसी अजीम हस्ती होवे, अजीम शख्सियत होवे। और इन्हां अजीम लोगों के बारे अल्लाह जुल जलाल दा कुरान कह रहा वाइज़ा सामिऊ, अखां दे आंसू कदी रब दा कुरान दिल लगा के पढ़िया करो, कदी अल्लाह दा कुरान अपने सीने दे अंदर महफूज रखन दी कोशिश करया करो, कदी कुरान नू तर्जमे नाल ते तर्जमा अपने दिलो दिमाग ते अच्छी तरह असर अंदाज करके कदी बंदा कुरान पढ़े। अल्लाह दी कसम है कुरान अंदर अज भी प्यार ओ होई है, कुरान अंदर अज भी मिठास ओ
ہوئی ہے، قرآن اندر اج بھی شیرینی او ہوئی ہے، اج بھی اللہ ذل جلال دے قرآن دیاں آیتاں دے اسی مستحق بن سکنے آ۔ اللہ نے فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَىٰ أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ يَقُولُونَ رَبَّنَا آمَنَّا فَاكْتُبْنَا مَعَ الشَّاهِدِينَ۔ میں قربان جا ایک دن نا حضرت طفیل رضی اللہ تعالی عنہ اجے مسلمان نہیں سن ہوئے، اچھا کدی کدی نا مخالفین کو لو اللہ او کام لے لیندے نے جیڑا آپ نہیں بندہ کر سکتا، او دے تے وقت لگدا ہے، ٹائم لگدا ہے، او دے واسطے محنت زیادہ لگدی ہے۔ انہاں چونکہ مکے والے نال کاروباری لین دین معاملات تجارت دے ہے سن، مکے آ رہے سن تے انہاں آپس وچ مشورہ کیتا، پروگرام بنایا، صلاح کیتی، کہن لگے بھی کسے طرح چوری طفیل نو مل کے نا حالات تو آگاہ کریے اور اپنے والوں او دے تے احسان چاڑیے تے انہوں آکھیے بھی چونکہ بندہ بڑا قابل آدمی ہے، بڑا کاروباری ہے تے او نہ ہوئے کتے محمد دے ہتھے چڑھ جائے صلی اللہ علیہ وسلم تے جے اے دے کول گیا تے پھر ساڈے والوں بھی گیا، ہاں جیڑا اے دے کول گیا پھر ساڈے کام دا رہندا، ساڈے کام دا رہندا۔ آج بھی تسی ویکھ لو مولویاں دے ترجمہ نہ پڑھایا جے، بالا نو قرآن دا ترجمہ نہ پڑھایا جے، دعائی خدا دی ترجمہ نہ پڑھایا جے، پتہ ہے جنہیں ترجمہ پڑھ لیا پھر ساڈے جو گا رہندا۔ ساڈے ایک مفتی صاحب نے بچے نے قرآن پاک ناظرہ پڑھ لیا تے او دا والد آ کے کہنے لگا مفتی صاحب انہوں ذرا ترجمہ پڑھا دو، اچھا جی پڑھا دینے۔ پھر کو ہفتے اشرے بعد آیا، حضرت صاحب تو انہوں آکھے انہوں ذرا ترجمہ پڑھا دو، کہنے لگا پڑھا دینے۔ پھر ویکھیا کو مہینہ کھنڈ گزر گیا، انہیں ہے جی حضرت صاحب گزارش کیتی سی بھی بال نو ترجمہ پڑھا دو، تے حضرت صاحب نہ ہی رہ سکے تے اندر نے ترجمہ پڑھا کے وابی بنانا ہی، ترجمہ پڑھا کے وابی بنانا ہی۔ ترجمہ آپ پڑھو، اپنیاں اولاداں نو پڑھاؤ، اپنیاں آن والیاں نسلاں نو قرآن دے ترجمہ سکھلاؤ۔ قرآن پڑھن نال اللہ دلاں دی اصلاح فرما دیندے نے، قرآن پڑھن نال اللہ دلاں چ بہار پیدا فرما دیندے نے، اور قرآن ترجمے نال پڑھیں گا تے انشاءاللہ اللہ عقیدے دی بھی اصلاح فرما دیں گے۔ کہنے لگے چوری جی ویکھیا جی اسی ایک بڑی وڈی ازمائش چ پے ہاں، پریشانی چ پے ہاں۔ کی ہویا؟ ساڈے نا ایک منڈا ہے، نوجوان ہے تے انہیں کوئی نواں مذہب لے آندا ہے، کوئی نواں ہی دین ہے تے انہیں ایسی لڑائی پاتی مکے چ، پیو نو پتر نہ لڑاتا ہے، خاوند نو بیوی نہ لڑاتا ہے، بھرا نو بھرا نہ لڑاتا ہے۔ اسی تے بڑی وڈی ازمائش پے ہاں تے چوری جی تہاڈی مہربانی تسی نہ کدے او دے متھے لگ جایا جے۔ کہنے لگے گل تے تہاڈی ٹھیک ہے، تہاڈا شکریہ جناب، بڑی مہربانی، تساں اچھا کیتا حالات تو آگاہ کر دیتا ہے۔ اونج اے وے کہ او دی گل جے میرے کنی پے ہی جائے تے او دے تو بچاؤ دا طریقہ ہونا بڑا اچھا طریقہ ہے، بھی کرنا ہے جو روں لے لے تے چنگا بڑا سیانا بیانا چودھری کرنا ہے جو روں تو نہیں پھرتا ہے۔ آندے نے ایک دن نہ میں صحن کعبہ چ آیا تے میں ویکھیا ایک نوجوان کھڑا ہے تے کچھ پڑھدا پیا، کی پڑھدا پیا پتہ نہیں لگدا پیا، کیونکہ کنے چ روں لئیے سمجھ نہیں آ رہی۔ اندازہ ہو گیا جدے کولوں اے روک دے سن او اے ہوئی، او اے ہوئی ہے۔ پھر نا اندروں بھی کچھ ہے ملامت کر دی نا، ضمیر بھی کچھ ہے ہوندی ہے بندے دا، اندروں ضمیر نے ملامت کی تھی، انہیں چنگا بڑا سیانا بیانا بندہ ہے، چول چودھریاں پیچھے لا کے کرنا ہے جو روں لئی پھرنا ہے، کاٹتے صحیح سنتے صحیح آندہ کیے
ਨਾ ਗੱਲ ਚੰਗੀ ਹੋਈ ਤੇ ਕਿਹੜਾ ਉਹਨੇ ਧੱਕੇ ਨਾਲ ਮਨਵਾ ਲੈਣਾ, ਤੇ ਜੇ ਚੰਗੀ ਹੋਈ ਤੇ ਮੰਨਣ ਵਿੱਚ ਹਰਜ ਕੋਈ ਨਹੀਂ। ਜਦੋਂ ਬੰਦਾ ਇੱਥੇ ਆ ਜਾਏ ਨਾ کہ گل چنگی ہوئی تے منن چ حرج کوئی نہیں، پھر اللہ او دے واسطے رحمت دے دروازے کھول ہی دیا کر۔ آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی پڑھ دینے پے نے کنا چو روں دے بڑے کھچے قرآن سنیا۔ آقا قرآن دی تلاوتوں فارغ ہو کے گھر جا رہے نے، اگے اگے مصطفیٰ نے تے پیچھے پیچھے طفیل نے، اگے اگے مصطفیٰ نے پیچھے پیچھے اے جا رہے نے۔ درے مصطفیٰ نو جا کھٹکھٹایا، ملاقاتاں ہوئیاں، کہن لگا جناب جو اوتھے پڑھ دے سو پہ ایتھے بھی مینوں پڑھ کے سناؤ۔ آمینہ دے لال علیہ السلام نے قرآن پڑھ کے سنایا تے اللہ نے دل دی دنیا ہی بدل چھڑی ہے قرآن پڑھ کے۔ اور قرآن پڑھنے والی ذات، ہستی، شخصیت اور مصطفیٰ علیہ السلام دی ہوئے تو پھر اللہ دلاں تے ضرور اثر فرما دیندے نے۔ اس واسطے دوستو آئیے آج اسی بھی قرآن نال خود دل لگائیے، اپنے بچیاں نو، اپنیاں بیٹیاں نو، اپنے بیٹیاں نو قرآن پاک دی تعلیم دلوائیے، قرآن پاک دے حافظ بنائیے، قاری بنائیے، دین دے عالم بنائیے۔ انشاءاللہ الرحمن یہ ساڈے واسطے رب العالمین انہاں نو بہترین صدقہ جاریہ بنا دیں گے۔ اللہ کو دعا ہے اللہ سانو کتاب و سنت نو سمجھ کے عمل دی توفیق عطا۔ امجد فاروق یزدانی صاحب انہاں دے یوٹیوب چینل تو علماء دیاں تقریراں دے کیس مل سکتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسولہ الکریم، اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ۔ مولا کریم تمام بیماروں کو شفاء کاملہ نصیب فرما۔ اللہ تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما۔ شاہ بے اولاداں نو نیک صالح اولاداں عطا فرما۔ اللہ سانو تے ساڈیاں اولاداں نو اپنے دین دے خادم بنا۔ اللہ اس اپنے گھر نو، اس مرکز نو رہندی دنیا تک آباد فرما۔ مولا جو انہوں آباد رکھ دینے تو انہاں دے گھراں نو آباد فرما۔ یا رب العالمین جن بچیاں نے تیرا قرآن اپنے سینے محفوظ کیتا ہے، اللہ انہاں نو مستقبل دے اندر صحیح معنی قرآن دا خادم بنا۔ میرے مولا والدین واسطے، اساتذہ واسطے بہترین ذریعہ نجات بنا۔ اللہ بہترین صدقہ جاریہ بنا۔ یا رب العالمین پاکستان تے اہل پاکستان دی حفاظت فرما۔ مقبوضہ کشمیر تے فلسطین دے مسلمانہ دی مدد فرما۔ اللہ قرضیاں دے کولوں اپنی رحمت نال محفوظ فرما۔ جو مقروض نے مولا قرضیاں کولوں نجات عطا فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔